جی السلام علیکم۔ تے ایہہ جی بچے اپنے کول پہنچ گئے جی، ٹھیک اے۔ ایہہ نس بھج رہے نیں، دو میل آ تے اک فیمیل آ، ٹھیک اے جی۔ چیک کرانا تہانوں، ٹھیک اے۔ ایہہ ویکھو جی، ایہہ بوائے، ایہہ کی اے جی؟ ایہہ فیمیل آ، فیمیل کہ میل آ؟ ایہہ میل آ، ایہہ فیمیل آ، ایہہ فیمیل آ۔ ایہہ صفدر بھائی، ایہہ فیمیل جیہڑی اوہ گئی جے، چیک کرو بینڈ سلوپ، ٹھیک اے۔ ایہہ وی میل آ اک بچہ، ایہہ وی میل آ۔ تے ہن لگے جی ایہناں نوں کھانا کھلان واسطے۔ رانا صاحب، تسیں وی ویکھ لیو، اک بچہ اج تہانوں بھیجنا۔ ادھر آ۔ ایہہ دہی اے جی، ٹھیک اے، کولے دے وچ۔ ایہہ چیک کر لو، ماشاءاللہ بھائی، صحت مند بچے نیں، ٹھیک اے۔ اپنی تسلی کرا کے تہانوں دینے آ جناب، ٹھیک اے۔ آہ کھلا رہے آں جی اج ایہناں نوں، کولا چھوٹا وا، ٹھیک اے۔ ایہہ دیکھ لو جی، ایہہ گل چ سوہنیاں چیناں پائیاں ہوئیاں نیں خوبصورتی واسطے ایہناں دے۔ بینڈ شینڈ چیک کر لو۔ ایہہ اج صبح دی ویڈیو اے جی، اج اپنا 12 تاریخ، جمعرات دی صبح۔ تے ایہناں وچوں اک میل رہ گیا بس اپنے کول، اک میل تے اک فیمیل چل جانا، اللہ خیر کرے۔ تے ایہہ چیک کر لو، تہاڈے سامنے جناب کھا رہے نیں، صحیح اے۔ ایہہ وچ مینوں کال آ گئی سیگی، ٹھیک اے۔ ایہہ دہی دا کولا جناب تنے جنے ماشاءاللہ تہاڈے سامنے فنش کر گئے نیں، اوہ تنوں بھین بھرا نیں۔ بینڈ شینڈ چیک کر لو بچیاں دے وچ، ٹھیک اے۔ چیز the quality تہاڈے سامنے اے۔ ایہناں وچوں اک میل رہندا وا۔ آہ 12 تاریخ، پچھے جا، 12 تاریخ the fresh video صبح دی، ٹھیک اے۔ 11 بجے۔ ادھر واپس آ جا۔ اوئے اوپر گرمی بڑی، نیچے آ جا، نیچے آ جا۔ Good boy, come on, come on, come on, come on, come on, boy. Hey boy, come on, good boy. ایہہ گڈ گرل، ایہہ فیمیل آ، ایہہ دونوں میل آ۔ ایہہ وی میل آ، اوہ وی میل آ۔ Good girl, good. ایہہ جی اک واری فنش ہو گیا جے، ٹھیک آ۔ تے ایہہ دوبارہ فیر ایہناں نوں ہور رکھن لگے آں جی، کیونکہ میں کہیا اینے نال ایہناں دا گزارا نئیں ہونا بچیاں دا۔ ٹھیک اے، ایہہ دہی ہیٹ نوں کور کردا ہوندا، اس کر کے صبح دے ٹائم لازمی دہی دیو۔ تھوڑا جیہا ایہدے وچ ٹھنڈا پانی پایا ہویا، ٹھیک اے، مگر دہی زیادہ چیک کر لو، ٹھیک اے۔ رانا صاحب، صفدر بھائی، تہاڈے واسطے سپیشل ویڈیو بنا رہے آں جناب۔ چیک کرو ماشاءاللہ کوالٹی بچیاں دی۔ اج صبح ای لے کے پہنچے آں جی فیصل آباد، ایس پنجرے چ لے کے آیا سیگا۔ تے ایہہ چیک کر لو جناب، ایہناں دے دو میل تے اک فیمیل نیں، تنے بچے ماشاءاللہ اپنے کول آ گئے آ۔ تے فیر دوبارہ تہاڈے سامنے فنش کرتے۔ ویڈیو تہانوں اس کر کے بنا کے دے رہے آں کہ ایہہ نہ کہیو کہ یار بچے ڈھلے مٹھے سی، کوئی مسئلہ سی، ارسلان بھائی نے تہانوں صحیح شے نئیں دتی۔ میری عادت نئیں ہیگی۔ الحمدللہ ہر شے چیک کروا کے، تسلی کرا کے دئی دی۔ چیک کر لو جی، ٹھیک اے۔